دے لال جان دھرتی تے چمکارے کیتے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کیتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کیتے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کیتے آمنہ دے لال جان آ گیا ویلہا قریب جا آمد رسول اللہ دا آ گیا ویلہا قریب جا آمد رسول اللہ دا بت ڈٹھے نو شیروان دے محل کڑکارے کیتے بت ڈٹھے نو شیروان دے محل کڑکارے کیتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کیتے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کیتے ایک چمک تو پرزیا گر خلیل اللہ چھری ہے رکھی گل اسماعیل تے گر خلیل اللہ چھری ہے رکھی گل اسماعیل تے تیرے بچڑے کربلا تیرے بچڑے کربلا قربان مہپارے کیتے تیرے بچڑے کربلا قربان مہپارے کیتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کیتے ایک چمک تو پرزیا گر خلیل اللہ چھری ہے رکھی گل اسماعیل تے گر خلیل اللہ چھری ہے رکھی گل اسماعیل تے تیرے بچڑے کربلا قربان مہپارے کیتے تیرے بچڑے کربلا حسن یوسف ہاتھ کٹے عورتیں مصرے دے گھر حسن یوسف ہاتھ کٹے وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ حسن یوسف ہاتھ کٹے عورتیں مصرے دے گھر حسن یوسف ہاتھ کٹے عورتیں مصرے دے گھر حسن تائیں دل پر دے جگ سارے دے دل بارے کیتے حسن تائیں دل پر دے جگ سارے دے دل بارے کیتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کیتے ایک چمک تو پرزیا یا شفیع المذنبین دفتر سیاہ کی تم بہو یا شفیع المذنبین دفتر سیاہ کی تم بہو کئی بچاون دی کری کئی بچاون دی کری کہ تر شرم سارے کیتے کئی بچاون دی کری کہ تر شرم سارے کیتے آمنہ دے لال جان